نبی کریم علیہ السلام دا پتر گیا نا جدو اس دنیا تو حضور اپنے پتر دا سارا اپنی گودی دے وچ رکھ کے تے روئی جا رہے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ٹر گئے نے اے دلدار دلا دے اے مطلو چکے مہارا اجڑے وستی نظری آوے اے کنڈ دیتی جد یارا نبی کریم علیہ السلام نے اپنے پتر دی خبر بنائی حضور اپنے پتر نو یاد کر کے دنے بھی روندے نے رات بھی روندے نے حضور اپنے پتر دی یاد وچ رو رہے ایک دن حضرت امام حسین اپنے نانا جان دے کھولو کھیل دے گزر گئی حضور نے اپنے پتر حسین والے ویکھیا تے ویکھ کے فرمایا پتر حسین آ جا میں تیرے تو پتر قربان کیتا ہے حسین آ کے اپنے نانے دے سینے دے نال لگ گیا تے رو کے کہنے لگا نانا روئی نا تو میرے تو ایک قربان کیتا ہے میلا آلن دے میں سارے قربان کر دے میلا آلن دے میں سارے قربان کر دیا گا تے پھر وہ میلا آیا نا پھر وہ میلا کربلا دا میدان جدو آیا تے فرمایا علی اکبر پترہ ایتے کربلا دے دے تے ٹبے تے کھڑے ہو کے آزان پڑھ تے پھر سیدہ زینب عرض کر دیا نے میرا ایتے خیمے کیوں لگا رہے ہو جے جانا تے کسے شہر دے وچ ٹھہر جانے ہیں کسے شہر دے وچ ٹھہریے نال بیبیاں نے پردہ دار نے چھوٹے چھوٹے بچے نے تے میرے امام نے جڑا جواب دیتا میرے امام نے فرمایا کہ میرا نانا مصطفیٰ میرے بلے توجہ کرو کدھر ویکھ رہے میرے بلے توجہ کرو بولو سبحان اللہ جدو کوئی ذکر حضور دا ہو رہا ہوئے نا کہ جدو بندہ ادھر ادھر ویکھدا ہے تے آواز آتی ہے کہ میرے یار نال سونا کوئی ہور لب گیا جے ادھر ادھر پہ ویکھدے ہو جندہ ذکر ہو رہا ہوئے بس ادھر توجہ کر کے محبت نال ذکر سنو